چونکہ شعراء کرام the list ہی بڑی طویل ہے، سانوں ہی سفر دی طوالت ہے، آئے بڑے تھکے ہوئے ہیں، ہٹ کے پتہ نہیں کس لے پڑھساں۔ مختصر جیہی حاضری دیونی ہے۔ ہک شعر حالات حاضرہ تے، میری اگر گل حقیقت تے مبنی ہووے تے وت میرے نال بولنا ہے، جے میں جھوٹ بولیندا پیا ہواں تے وت کسے بندے میرے داد دیون دی کوشش ہی نہیں کرنی۔ پہلے توں آخری بندے تائیں کہ اسے بھن ترٹ کر کے مار مکایا ہے، ڈوراں جیندے نال وی گڈھیاں۔ میں گل کدے لے جاواں، میں ویکھنا ہے کہ سرگودھے دی دھرتی کتنی اک شاعری سن سکدی ہے کہ اسے بھن ترٹ کر کے مار مکایا ہے، ڈوراں جیندے نال وی گڈھیاں۔ مہنگائی دی پیہ اچ پس پس کے بس روندیاں عمراں ہڈھیاں۔ تے کدے منہ لقمان غریب کرن، ہر پاسے چڈیاں وڈھیاں۔ اگے تنگ آئی ملک لوہاراں توں، عمران وی رڑیاں کڈ۔ جی، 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 میں تاں مقرر تے بس تاڑی دا کڑکار آونا چاہیدا یار، ہیں؟ مہربانی۔ اے میں ٹائم ہی دسیا جی، میں ٹائم ہی نہ ڈھیر لائے جاواں جی۔ کہ اسے بھن ترٹ کر کے مار مکایا ہے۔ بسم اللہ جی۔ اسے بھن ترٹ کر کے مار مکایا ہے، ڈوراں جیندے نال وی گڈھیاں۔ مہنگائی دی پیہ اچ پس پس کے بس روندیاں عمراں ہڈھیاں۔ تے کدے منہ لقمان غریب کرن، ہر پاسے چڈیاں وڈھیاں۔ اگے تنگ آئی ملک لوہاراں توں، عمران وی رڑیاں کڈھیاں۔ سائیں، اور ٹاپک ہور چینج کریے جی۔ اچھا، اتھے کیہڑا شاہ محمود قریشی آیا کھلا؟ اچھا، چلو، ٹھیک ہے جی، ٹھیک ہے سر، ٹھیک ہے جی۔ سائیں، مشاعرہ تاں ویسے ہی ماحول نہیں دے رہیا اجازت، لیکن میں اے جیہڑے میرے نوجوان بھائی بیٹھے نا، میں وی اک کالج دے وچ کوئی ادنا جیہا پروفیسر ہاں۔ میں اے بھراواں واسطے اک میسج لکھ کے آندا ہے، او میں میسج سنا رہیا ہاں۔ چونکہ اس نازک دور دا، میری ایہہ شاعری نہیں، میری تبلیغ نہیں، اس نازک دور دا کایا پلٹ سکدی تے ہک نسل ہے، او کیہڑی نسل ہے؟ نوجوان نسل ہے۔ اس نوجوان نسل واسطے میں میسج لے کے آیا، پیغام لے کے آیا، سنیہا دیونا چاہنا۔ جناب پیر سید قاسم علی شاہ صاحب، اے نوجوان، اے ینگ مین، اپنی اکھی دے وچ توں حیا پیدا کر۔ آباد۔ توں حیا پیدا کر۔ بھائی میزل صاحب، اپنی اکھی دے وچ توں حیا پیدا کر۔ جیہڑے رات گزارن آون، آئے بیٹھے نیں، انہاں دے نال میرا مخاطب میں ہاں ہی نہیں۔ جیہڑے شاعری سندے بیٹھے نیں، او سنسن۔ اپنی اکھی دے وچ توں حیا پیدا کر، جیہڑی بھاوے خدا نوں ادا پیدا کر۔ لوکی ریساں کرن تیرے کردار تے۔ بزرگاں نوں سبق سنا رہیا۔ لوکی ریساں کرن تیرے کردار تے، لوکی ریساں کرن تیرے کردار تے۔ صفت اندر ایہو جہی اعلیٰ پیدا کر، تیرا جذبہ اویسی بلالی ہووے۔ کون سمجھے یار؟ تیرا جذبہ اویسی بلالی ہووے، اور زندگی سنت مصطفیٰ پیدا۔ مرضی آلو یار، مرضی آلو یار۔ تیرا جذبہ اویسی بلالی ہووے، زندگی سنت مصطفیٰ پیدا کر، اور چھوڑ، چھوڑ، چھوڑ دنیا دا لالچ۔ چھوڑ، چھوڑ دنیا دا لالچ تے بس غور کر، توں حقیقت دا ذات چ اٹھا پیدا کر۔ اور اج ضرورت زمانے نوں مڑ پئی گئی، اج ضرورت زمانے نوں مڑ پئی گئی، اور صفت غازی جہی توں ولا پیدا۔ مرضی آلو یار، مرضی آلے۔ ہک ادھے بندے تاڑی ماری، دوئے دا موڈ ہی نہیں بنیا۔ کھل کے تاڑی ساریاں دا دل ہے تے وت ہونی چاہیدی۔ چلو، اج ضرورت زمانے نوں مڑ پئی گئی، صفت غازی جہی توں ولا پیدا کر۔ اور توں مصلے تے کرب و بلا یاد رکھ، اپنے اللہ دی ہر دم رضا پیدا کر۔ ترس مخلوق تے توں سدا کھادا کر۔ وانگ حاتم دے جود و سخا پیدا کر، اور منڈ کے ظالم دے اگوں بغاوت توں کر۔ ہر جا مظلوم لئی توں بلا پیدا کر، اور توں مسلط کرب و بلا یاد رکھ، توں مسلط کرب و بلا یاد رکھ۔ اپنے اللہ دی ہر دم رضا پیدا کر۔ توں حکومت کریسیں زمانے اتے، وانگ یوسف دے نیت صفا پیدا کر۔ تیرے کماں نوں ہر کوئی سلامی کرے، تیرے کماں نوں ہر کوئی سلامی کرے۔ نہ تفرقہ، نہ تفرقہ تے نہ ہی انا پیدا کر۔ جان کل دی جاندی، بھاویں اج وگ ونجے، ایڈا غیرت تے جذبہ صفا۔ جان کل دی جاندی، بھاویں اج وگ ونجے، جان کل دی جاندی، بھاویں اج وگ ونجے، ایڈا غیرت تے جذبہ صفا پیدا کر۔ تیرا لکھے قلم تاں حقیقت لکھے۔ بسم اللہ بھائی۔ تیرا لکھے قلم تاں حقیقت لکھے، بغض کینہ تے نہ ہی دغا پیدا کر۔ اور زندگی دے سفر نوں توں مقصد سمجھ، اپنی منزل دا اصلی توں راہ پیدا کر۔ زندگی دے سفر نوں توں مقصد سمجھ، اپنی منزل دا اصلی توں راہ پیدا کر۔ اور تیرا شیطان ازلاں توں دشمن جو ہے، اس مکاری دے کولوں فتح پیدا کر۔ اور صدقہ جاریہ ہووے دنیا اتے، ایسا زندہ توں مال و متاع پیدا کر۔ تیری نصرت لئی وی فرشتے آون۔ میرے رنگا بھلکڑ انسان آہندا، او دور نہیں رہیا۔ حالانکہ انجے چن ہے، انجے تارے نے، انجے دھرتی ہے، انجے اسمان ہے، کچھ او نہیں، صرف ساڈا ایمان او نہیں۔ تیری نصرت لئی وی، ہس کے لقمان تے کے کیتا ہے، بھل جدن پہچان توں گئے آئے۔ رہ نہیں احساس بھراواں دے تائیں سکھ ارمان توں گئے آئے۔ اور بے برکتی تائیں تاں چمڑ گئی، پراں جدن قرآن توں۔ مرضی والے۔ ہس کے لقمان تے کے کیتا ہے، بھل جدن پہچان توں گئے آئے۔ رہ نہیں احساس بھراواں دے تائیں سکھ ارمان توں گئے آئے۔ اور بے برکتی تائیں تاں چمڑ گئی، پراں جدن قرآن توں گئے آئے۔ چوں پیسیاں مگر زمانے تے اساں تھڑک ایمان توں۔ زندگی دے سفر نوں توں مقصد سمجھ، زندگی دے سفر نوں توں مقصد سمجھ، اپنی منزل دا اصلی توں راہ پیدا کر۔ تیرا شیطان ازلاں توں دشمن جو ہے، اس مکاری دے کولوں فتح پیدا کر، اس مکاری دے کولوں فتح پیدا کر۔ اور ہتھ اٹھاویں، ہتھ اٹھاویں تاں خالی نہ موڑے خدا، ہتھ اٹھاویں تاں خالی نہ موڑے خدا، توں وی لقمان جئی دعا پیدا کر۔ ہتھ اٹھاویں تاں خالی نہ موڑے خدا، توں وی لقمان جئی دعا پیدا کر۔ اپنی اکھی دے وچ توں حیا پیدا کر، جیہڑی بھاوے خدا نوں ادا پیدا کر۔ دوئے موضوع دے دو چار شعر تے بس حاضری پوری۔ کوئی ڈسٹربنگ تے نہیں ہو رہی سائیں؟ چھوہر ہک دی نا کسے چنگے وڈیرے گھر منگنی ہو پئی، محسوس نہ کریا جی، چنگے وڈیرے گھر نا منگنی ہو پئی۔ او ہن پرنیون توں پہلے نا جی، پیو اونوں آکھے پیا، ابا مینوں موہ جائی تے میں ساہورے نوں مل آواں۔ اس آکھے، توں ہے داتری چھک، او پڑھیا لکھیا ٹبر ہے تے ذرا مہربانی کری، جاندا ہی پیاں تے مڑ تمیز نال بولی۔ اس آکھے، جی کیویں تمیز نال بولاں؟ اس آکھے، او جیہڑی گل کرن نا، ہور تے تینوں ول آندا کوئی نہیں گل بات دا، تے توں ایہو آکھی، ہاں جی، نہ جی، ہاں جی۔ بولیا، بولیا، ہاں جی تے نہ جی۔ اگلی تری گل توں ہی نہیں کرنی، نہیں تے دیا وے کم خراب ہو ویسے۔ میں بڑا مشکل نال کم ہی دے پائے۔ اس آکھے، جی ٹھیک ہے۔ او ٹر پیا۔ ساہورے گھر اپڑے ہی سہی، بوہا کھڑکایا، جی اندر وڑیا نا، اگوں جاندے سوہرا ٹکرو۔ سوہرے پانی شانی پیوایوس۔ اس پچھیا، سنا میرا پتر، گھروں آندا پیا ہیں؟ بولیا، بولیا۔ اس آکھیا، ہاں جی۔ اس آکھیا، گھر خیریت آئی؟ مرضی یار، تھوڑا جیہا ذہن ملا ہوا تے میں جگاونا تانوں ہا۔ اس آکھیا، گھروں آندا پیا ہیں؟ اس آکھیا، ہاں جی۔ اس آکھیا، گھر خیریت آئی؟ اس آکھیا، نہ جی۔ اس آکھیا، کوئی تکلیف آئی؟ مرضی والے، مرضی والے۔ اس آکھیا، گھروں آندا پیا؟ اس آکھیا، ہاں جی۔ اس آکھیا، گھر خیریت آئی؟ اس آکھیا، نہ جی۔ اس آکھیا، گھر کوئی تکلیف آئی؟ اس آکھیا، ہاں جی۔ اس آکھیا، بچ ویسیں؟ اس آکھیا، اس آکھیا، بچ ویسن؟ اس آکھیا، نہ جی۔ اس آکھیا، سفر کافی؟ اس آکھیا، ہاں جی۔ اس آکھیا، ماری ونجن تے منہ تے اپڑ ویسن؟ اس آکھیا، نہ جی۔